علیکم دوستو، امید کرنا سارے ٹھیک ہووو گے۔ اج جمعے دا دن سی، الحمدللہ ہن جمعہ پڑھیا تے اللہ تعالیٰ تمام مسلماناں دیاں پریشانیاں دور فرمائے۔ ہن جمعہ بازار دا چکر لانے آں تے دیکھنے آں کی ہیگا اج۔ جی دوستو، ایتھے زیادہ تر سبزی ہوندی اے تے ایہہ وی ایتھوں دے مقامی لے آؤندے نیں۔ جمعے دے جمعے ایتھے اپنے فارم ہاؤس توں، مزرعے توں تھوڑی بہتی لائی ہوندی اے سبزی اوہناں نے۔ ایہہ منڈی چوں نہیں لے کے آؤندے، ایہہ تازی سبزی اے۔ تے ایہہ فیر پردیسی جیہڑے نیں لے لیندے نیں ایتھوں، تازی سبزی مل جاندی اے، فائدہ ہوندا اے، ہفتے ہفتے دی اکٹھی لے لیندے نیں۔ ایہہ آلو نیں، ایہہ تھیلی 10 ریال دی ویچ رہیا۔ فیر ایہہ نماز توں بعد فوراً ہی ایہہ بازار والا نظام شروع ہو جاندا تے اوہ رش بڑا ہوندا تے اوہ کلی کلی چیز دا تہانوں ریٹ پچھ کے دسیے۔ ایہہ وی آلو نیں، ہر پاسے آلو ہی آلو نظر آ رہے نیں اج تے۔ آہ اک نے جتیاں لائیاں نیں۔ ایہہ وی سبزیاں نیں، پالک، دھنیا وغیرہ۔ کنوں وی ہیگے جے۔ ایہہ ٹوکری جیہڑی ایہناں دی کریٹ ہیگا وے، 12 ریال دا دے رہیا۔ ایہہ موبائلاں دے چارجر وغیرہ، ہینڈ فری۔ ایہہ سٹیشنری وغیرہ دا سامان ہیگا، کوئی پینسلاں، کاپیاں وغیرہ۔ ایہہ جی چھوٹا جیہا بازار لگدا جمعے والے دن ایویں 1-2 گھنٹے واسطے۔ میرا چینل سبسکرائب تے لائک کر دیا جے۔ ملدے آں اگلی ویڈیو چ۔ اللہ حافظ۔